الرحمن الرحیم مالک اللہ عظیم عبادت قبول فرما، حاضرین مجلس دے گناہ معاف فرما، مانیان مجالس دے پرخلوص سے تمام خرچ اخراجات لنگر نیاز ذاکرین علماء دا پڑیا ازاداران دا ٹورایا ماتمیان دی ماتمداری پاک بی بی اپنی بارگاہs قبول فرما، مانیان مجالس دے خاندان دے جتنے مرحومین ٹرگن مالک اللہ اس ذکر پاک دے صدقے انہاں دے درجات بلند فرما، بانیان مجالس دے ماریز کی عزت اولادی چیز اضافہ فرما، بے گھر نو گھر عطا فرما، بہت بڑی دعا منگا رہے ہیں آمین اچ ہر بندہ شامل ہوئے مالک اللہ، حاضرین مجلس نو 14 دا زوار بنا، زیارات مقدسہ دی حفاظت فرما، بالخصوص پاک علی حسین دے روزے دی محافظت فرما، مالک اللہ بیمار مومنین بالخصوص باب بشارت شاہ صاحب نو سیت علی لمبی زندگی عطا فرما، بے اولاد ازادارانو حیاتی علی ماتمی بیٹی عطا فرما، سید زید شاہ صاحب نو حیاتی علی ماتمی بیٹا عطا فرما، مالک اللہ جتنے عزاداران شیعہ سنی احباب سادات غیر سادات میرے ذمہ دعائیں لئین مالک اللہ انہوں دے نیک شرعی حاجات اپنی بارگاہs قبول فرما، ہر عزادار ماتمی دے دل دی ایک صدا ہے سڑے وارث حجت خدا بقیت اللہ دا ظہور جلد فرما، ساریاں دعائیں دی قبولیت واسطے مل کے اچھی آواز نال صلوات پڑھو۔ اچھا چورند بے نیاز اللہ اپنی لارے بے عیب کتاب قرآن مجید سورت بنی اسرائیل آیت نمبر 71 فرما رہے ہیں بسم اللہ الرحمن الرحیم یوم ندعو کل اناس بے امامہم، قیامت والے دن ہر بندہ اپنے امام نال اٹھایا جائے گا، جڑا بندہ صحیح حاضر بیٹھے بشرط زندگی 24 سفر پنڈ ملو بے خادم کل انشاءاللہ بانے دی عصیت نال حاضری اسی قیامت والے دن میں نے کسے دے انتظار نہیں، فقط انتظار ہے توارے سے حجت خدا دا، میں جتنی دیر باو جی پڑھنے انج پڑھنے جی میں نمازی نماز پڑھ دے، میں جتنی دیر پڑھنے یا نبیان دے سلطان دا فرمان پڑھنے یا اللہ دا قرآن پڑھنے، تیرا دل آنکھے تا بول پویں قیامت والے دن ہر بندہ اپنے امام نال اٹھایا جائے گا، صحیح بلایا جائے گا، مدینہ دے شہر مسجد نبی نبیان دا سلطان آمنہ دا لال حسنین دا نانا بطول دا بابا اللہ دی کلی رحمت میرے شیعہ سنی بھائیو 1,24,000 پیغمبر دے سلطان نبی صحیح بھیجن خطبہ مکمل کیتے آدھ مجمع جو ایک بندہ کھڑا ہوئے بزرگو ہاتھ جوڑ کیا دے آقا تھوڑے ٹور جان دے بعد تھوڑی امت دا باو جی کیا بڑھ سی، نبیان دا سلطان فرما رہے ہیں اے بندے خدا میرے ٹور جان دے بعد میری امت دا 73 ٹولہ بنے گا، ایک جنت جائے گا 72 جہنم میں جائے گا، میرے شیعہ سنی بھائیوں نقش بندیاں تو پوچھو تو وہ دن اسی جنتی ہے، جیڑا بندہ حاضر تھوڑا جی بھیجنے دی بیس ود ہے باقی ٹھیک چل رہے تھوڑی جی کوئی نہیں ہے، بھیجن نقش بندیاں تو پوچھو تو وہ دن اساں جنتی ہے، اگر کوئی سارے اہل سنت بھائیاں تو پوچھے باو جی تو وہ دن اساں جنتی ہے، اگر کوئی سارے دیو بند بھیراواں تو پوچھے تو اوہ دن بھیجن اساں جنتی ہے، اگر کوئی پنڈی آلیا سہر وردیاں تو پوچھے تو اوہ دن صحیح اساں جنتی ہے،
اگر لالا زار کلونی علیہ اساں شیعہ تو کوئی پوچھے چودھری سے دسا دے اساں جنتی ہیں آؤ نقش بندی اہل حدیث دیوبند شیعہ سنی جس بندے لا الہ الا اللہ پڑھے دین اسلامی داخل ہے محمد مصطفیٰ تے ایمان گن کے سیدات باوے تے باوجی کلمہ پڑھے اللہ دی پاک کتاب قرآن مجید تے بھیجن ایمان گن کے آؤ نقش بندی اہل حدیث دیوبند شیعہ سنی رل مل کے اللہ دے قرآن تو پوچھئے کیڑا ٹولا ہے جڑا جنتی ہے کتنے بولو گے کتنے سار لاؤ گے جدو اسا اللہ دے قرآن تو پوچھے اس علاقے آلیا تا اللہ دے قرآن آکھے بسم اللہ الرحمن الرحیم یوم ندعو کل اناس بامامہم قیامت والے دن ہر بندہ اپنے امام نال اٹھایا جائے گا بلایا جائے گا اللہ دے قرآن تا فیصلے کر دیتے گل بھی مکا دیتی ہے کتنے بولو گے کتنے سارا لاؤ گے اللہ دے قرآن دس دیتے جس دا امام جنتی تا اس دا مرید بھی جنتی جڑا بندہ حاضر بیٹھے بندہ زبان حلاوے بھیجا اے حد کسی جگہ محتاج نہ ہوئے جڑے 14 دی فضیلت اج بلند ہو رہے نواز ساجے شادی میرے شیعہ سنی بھائیو جس دا امام جنتی تا اس دا مرید بھی جنتی جس دا امام بھائی جان جہنمی تا مرید بھی جہنمی آؤ میرے شیعہ سنی بھائیو رال مل کے او امام لبھیے جیڑا تھوانو سانو جنت لے جاوے آؤ بسم اللہ باو جی او امام لبھیے جیڑا تھوانو سانو جنت لے جاوے امام لبھنے جیڑا حاضر بیٹھے جیڑا ویکھ میرے پاس رہے آؤ بسم اللہ سے مالکن دے عظیم مداباو سید رجب حسین شاہ صاحب وہ تشریف گھنن حضور شاہ جی ہون تو سا صحیح بیکھنا میرے پاس ایسے میرے شیعہ سنی بھائیو جیڑا تھوانو سانو جنت لے جاوے امام لبھنے بنانا نہیں جیڑے اجاں بھی پکے ہوئے بیٹھن تے ہلین دے سر بیٹھن نہ باوا جی میں اور آسان کر کے جملہ مکمل کرنے دی کوشش کردہ جیڑا تیرا ساڑھا بنایا ہو سی او اکمل نہ ہو سی تیرا ساڑھا بنایا ہو یا تو بھائی جان پوری 5 سال حکومت ہی صحیح نہیں کر سکتا باوا جی میرے شیعہ سنی بھائیو امام لبھنے میں کو اور دنیا دا سہارا لونا پوندے جڑا بندے وسے رہا لامن صحیح جانگ دا ایک علاقے گڑھ مہاراجہ اتھے ساڑھے ایک بلوچ برادری ہے انہوں نے دیرے تے ایک دن صبح سویرے بیٹھے آسے تے ایک بندہ آگئی ہے وہاں کے خاندی میں سنے ہیں تھوڑے کل کوئی گھوڑا وکا ہوئے وہاں کے جیا وکا ہوئے وہاں کے کنی قیمت ہے وہاں کے میرے گھوڑے دی قیمت ہے بھیجن 15 لاکھ ہونو بندہ پوچھ رہے ہیں صحیح جن دی 15 لاکھ تھوڑے گھوڑے دی قیمت ہے وہ گھوڑا زین دا کنجے کوئی گھوڑے سوار بیٹھے بزرگوں تو میری تائید کر سی اس آنکھے بچے نو بٹھا دیو اس آنکھے واگ دا کنجے اس آنکھے نابینہ دے ہاتھ دے دیو وہ آنکھے ٹورن دا کنجے وہ آنکھے اس دے قدم گن دا جیڑا ہون تک نہیں بولا تے کچھ چوپتے نازے میں کچھ 14 دیا تاتے نازے ہونو بندہ پوچھ رہے ہے لالا زار کلونی آلیا کہ اے نسل دا کی ہو جی ہیں بھائی جان اٹھائیں باوا جی میں بول کے کہ بھائی جان اتنی صفتاں پوچھن دے باوجود راجی تسی نسل دا کیوں پوچھ رہے ہو وہ بندہ ویک کے آدھے ذاکر صاحب یا تسی گھوڑا رکھا نہیں یا تھونوں پتہ نہیں نسل دا اچھا ہو سی تشریف ہو سی بے نسلہ ہو سی تا کمینہ ہو سی چبل زمانے دا یاد رکھ لے لوگ دنیا چ گھوڑا لوین اس دی نسل دا پتہ کر دیں جس دے پیچھے تو جنت جانا چاہتے کدی پتہ ہی کی تے بندیاں دا بنایا ہے یا اللہ دا بنایا ہے سید یا امتی آل عمران یا آل مروان بطول دا پتر ہے یا فضول دا پتر ہے بولے کرو یار جنو اللہ زبان عطا کی دیس مہربانی زندگی اندر آ توجہ ہے نا صحیح بطول دا پتر ہے مہربانی سے مالک تھونا بطول دا پتر ہے یا فضول دا پتر ہے میرا ویر یاد رکھا ہے میرے شیعہ سنی بھائیو جنہوں 80 امام مننے ایمیں نہیں مننا اسا اللہ دے قرآن تو بزرگوں پوچھے ہے جدو اسا شیعہ اللہ دے قرآن تو امام دا پوچھے تو اللہ دے قرآن سانو امام دیا بھیجا 4 صفتاں باوجی دسی ہیں پہلی صفت اللہ دے قرآن امام دی دسی ہے کہ امام اللہ دا بنایا ہویا ہوئے دوسری بندہ نہ بولے گا بندے دا عقیدہ بولے گا دوسری صفت باو جی اللہ دے قرآن امام دی دسی ہے کہ نبی ہاتھ نب کے وکھایا ہوئے
جندے دلی چلی دی ولایت علی دی محبت تھوڑا محک آواز دی وے بھیجن بھائی تھوڑے رزق کی مالک اضافہ فرماوے دعا کر کے جا رہے بزرگوں تیسری صفت اللہ دے قرآن بھیجن امام دی دسیے کہ امام عالم ہوئے چوتھی تے آخری صفت میرے شیعہ سنی بھائی جتنے تک میری آواز جا رہی ہے جتھے جتھے کھڑوتے ہو آخری صفت اللہ دے قرآن امام دی دسیے کہ امام بہادر ہوئے میں کسی کمرے چ نہیں بیٹھا لاؤڈ سپیکر تے کھلوتا لائیو چل رہی ہے پورے علاقے گرد و نواز پہاڑ دا مجمع بیٹھے مجلس دی زینت لوگ پڑھے لکھے احباب بیٹھے لوگ ساڑھے تے اعتراض کر دیں انہاں ساڑھے خلاف ایک پراپاگنڈا کیتا ہے لوگاں دے ذہن بھیجن گل بٹھا دیتی ہے کہ شیعہ ساڑھے امام نہیں مندے جس بھی اس دے ذہن بندے کسے دے گل پاتی ہے غلط پاتی ہے کون آدھے جو شیعہ تیرے امام نہیں مندے تو ہزاراں لے آسی منن واسطے تیار ہے لیکن یاد رکھ ساڑھی شرط ہے جیڑے امام تو منوا رہے ہیں نا صحیح ساڑھی ایہ شرط ہے منواون تو پہلے سانو اتنا دسیں چاہ ہومن انج جی میں شیعہ نو اللہ دے قرآن دس ہے جیڑا بندہ حاضر بیٹھے جنہوں تاریخ دے لفظہ نال پیارے ہی کڑو بندہ بیٹھے نہ باوجیو سیر پیا حلیں دے نہ زبان پیا حلیں دے چلو جتنے تک جا سمت میں نے دکھ لگا جاوے میں اور آسان کر کے جملہ سمجھاون دی صحیح تھوڑے مجمع کوشش کردہ میرے شیعہ سنی بھائیو جیڑے امام تو منوا رہے ہیں اگر اللہ دا بنایا ہویا ہے تسانو آیت بھی کھا جا جیڑا بندہ میرے نال سفر کردہ دے بھیجن مضمون دے بھی اگر نبی ہاتھ نب کے بھی کھائے تو سانو ممبر بھی کھا جا بھئی جان عالم ہے تا کائناتی سانو مسئلہ بھی کھا جڑا علی بغیر حل ہویا ہوئے کتنے بولو گے پنڈی آلیا کتنے سارا لاؤ گے اگر بہادر ہے اپنے مذہب دی چھوٹی تو چھوٹی کتاب بھی نبی پاک دی زندگی جتنی جنگا ہوئی ہیں انہا جنگا بھی سانو علی دا نسن بھی کھا انہا دا لڑن بھی کھا اے میارے تھوڑی دھرتی دا جا وہ جو ہے نا بھیجن انہیں ہلو بندہ تھکا بیٹھے ہو منارہ لا کے لویں ہاتھ بلند کر کے نہ جب تک صدا جاوے اچھا نعرہ حیدری سمجھ آ رہی ہے نا صحیح راضی تو بیٹھے ہو نا صحیح اگر تینوں نہیں لبھدے جنہوں اسی امام منے ہیں اساں تینوں آیت بھی کھا سکتے ہیں مدینے دا شہر اللہ دا گھر نبیان دا سلطان نماز پڑھا رہے نبی پاک دے پیچھے صحیح اصحاب دی صف لگی ہوئی ہے صحیح اس صف وچ علی امیر المومنین موجود ہیں اصحاب موجود ہیں رسول خدا بھیجن حالت رکوع اچ گئے صحیح نال اصحاب رکوع اچ گئے ایک بندے آ کے مسجد اچ قدم رکھے تے اچھے آواز نہ لاکھ رہے کوئی ہے جو اللہ دے نام تے دے وے نہیں تو سے سیر ہلاؤ چاہ کوئی ہے جو اللہ دے نام تے دے وے بزرگو کوئی جواب نہیں ہے پھر دوسری صدا دیتی سے کوئی ہے جو اللہ دے نام تے دے وے لفظ دے وے مکہ اہل سنت دا چوتھا خلیفہ شیعہ دا پہلا امام جتنے سید بادشاہ بیٹھے ہو تھوڑے ڈالے علی امیر المومنین بطول دے حاکم نبیان دے ناصر حالت رکوع ہاتھ سے لمبا کیتے کوئی ایدہ محرم را سوالی پردوار شاہ جی آکے علی امیر المومنین دی انگلی چو انگوٹھی اتاریے انگوٹھی لہائیے کتنے بولو گے کتنے سارہ لاؤ گے بلند دیئے ایمیں انگوٹھی لہا کے انگوٹھی اتار کے پچھے قدم نائی چاہیا بزرگو بھائیجان یا اللہ نے اٹھائیں آیت بھائیجان قرآن دی نازل کی دیئے بسم اللہ الرحمن الرحیم انما ولیکم اللہ والرسول پہلا ولی میں اللہ دوسرا ولی میرا رسول ہے تیسرا ولی وہ ہے جس قائم کی دیئے نماز حالت رکوع جدیدی ہے زکاة جہدے دلی جلی دی محبت ولایت ہے وہ بندہ زبان حلاوے بھیجا تینوں سمجھ آن دی پینا مہربانی سے مالک تو نباد سمجھتا آ رہی ہے نہ صحیح دوسری جنہوں نے 4 صفتیں یاد ہیں دوسری صفت کہ نبی ہاتھ نپ کے بھی کھایا ہوئے
اگر تینوں نہیں لب دیتا اساں تینوں دسیے 10 ہجری 18 ذی الحج قدیر دا میدان بھئی اسد پلانان دا ممبر 1.25 لاکھ الحاج دا مجمع نبیان دا سلطان باو جی پلانان دے ممبر تے کھڑ کے بھیجا اچھے آواز نال فرما رہے ہیں این علی ابن ابی طالب جیڑا حاضر بیٹھے سہی علی بادشاہ قریباً جیڑا ہون تک نہیں بولنا میں کدا 12 منٹ ہو گئے پڑھ دیں اس بندے نو بھیجن تھوڑے پنڈال میں بولن دی دعوت پہ دینا ذاکری تناز نہیں میں کچھ 14 دی عطا تناز ہے میرے شیعہ سنی بھائیو یاد رکھا ہے جیڑا حاضر بیٹھے ویکھے میرے پاس اے علی بادشاہ باو جی قریب ہے ان اپنے بھیرا علی دا ہاتھ نہ پہ ہاتھ ناپ کے بھیجا رسول خدا اچھی آواز نال فرما رہے ہیں من کنت مولا ہو فہذا علی جن مولا جس دا میں مولا اس دا اے میں نصری ذاکرہ میرے سوزی کوئے نے تے تساں سارے کھلوتے ہو یا بیٹھے ہو تساں سارا مجمع میرا سوزی بڑھنے اے لفظ میرے نال سوری چکھامنے سے جس دا میں مولا اس دا سارے اکھائے چاہ اس دا سارے بولو گے تو لطف بڑھائے گا اس دا علی مولا آپ آدھے ہو نا پنڈی آلیا تساں ذاکر مولوی تاریخ ممبر تے پڑھی کرو جدہ تاریخ پڑھوں وہ سر نہیں حلیندہ زبان حلیندی ہے جدو نبی فرمائنو اس دا علی مولا تاریخ پڑھن لگا باو جی سجے پاسے 5-6 بندے بیٹھے ہیں انہاں جو ہی بڑھڑا اٹھے ان انگل دا اشارہ کر کے آدھے اے کیا ہو رہے ہے نہیں تُسی سیر حلاو چاہ میں پھر آکھتے سا اے کیا ہو رہے ہے بھائی تو لے کے سیدزادے تو کھڑے عزادار تک پورا پنڈال باو جی سیدزادہ ملک جی چودری صاحب قدمہ تے کھڑا ہو کے بھائی جب تھوڑا داد رہے میں نا داد دا وزن تھوڑا ہی کے 70 جملے دا وزن زیادے آدھر بھی کسے نو پتہ ہوئی یا نا انہاں دے بڑھڑے نوکر سلیمان نو پتہ ضرور ہو سی آدھر سلیمان نو کی میں پتہ ہو سی دوسرا بندہ ہی دے قریب آکیا دے تو جاننے جدوں کہیں بڑے سرداران دی خوشی ہوئے نا اس خوشی وچ بھائی جان میرے پاسے رکھے اس خوشی وچ زیادہ لاش پاش انہاں دے نوکران دی ہوں دیئے بس سلیمان دے کولن لالازار کلونی آلیا سلیمان دے کولا کیا دے سلیمان یہ امامہ کیوں بندھایا جا رہا ہے سلیمان مسکرا کے آدھے تمہیں جلایا جا رہا ہے علی کو مولا بنایا جا رہا ہے سارے بولے ایسے ہی علی ولی اللہ علی ولی توجہ ہے نا صحیح مہربانی ہوئی تیسری صفت کے امام عالم ہوئے کسے کل ٹویشن رکھی ہوئی نہ ہوئے صحیح علی امیر المومنین صبح دی نماز ادا کرن کی تے عبادت مسلط پہنچن سے 2 بندے اپنے بنائے ہوئے پروگرام دے تحت مسجد دی داخل ہوئے انہاں دی کوشش ہے کہ توبہ نعوذ باللہ آج علی امیر المومنین کو اسی پریشان کرسوں سوال کرسوں علی باسد جواب دیمن واسطے انگلی تے گنسن صبح دی نماز دا وقت جاسی گزر توبہ نعوذ باللہ نماز ہو جاسی قضا بس مسجد دی داخل نہ دے علی 1 منٹ رکے اشارہ سمجھے سے 1 منٹ رکے ساڑھا سوال ہے نماز بعد ہی پڑھے یہ دسو کیڑے جانور جڑے بچے دینے کیڑے جانور جڑے انڈے دینے علی بادشاہ مسکرا کے فرما رہے یاد رکھ لو لکھ لو آج علی کہہ رہے ہیں جنہ دے کان بہروں سے نو بچے دے سن جنہ دے کان اندروں سے نو انڈے دے سن اللہ اکبر جڑا حاضر بیٹھے یار بندہ زبان حلاوے یہ کو تاریخ نال پیارے سے دی سرچ آف علی ہی انگلش ریٹر ہے یہ ادھے میں کتاب لکھی علی امیر المومنین دے فرمان پڑھن دے بعد سے میں سرچ شروع کی تھی ہے آدھے میں کہ کتائی نہ کتائی میں کو علی امیر المومنین دے فرمان دی نفی ملے سے تے میں لکھاں آدھے میں ساری زندگی باو جی سرچ کرداریاں میری زندگی مک گئی ہے میں جنگلاں چ گیاں پہاڑاں چ گیاں ریگستاناں چ گیاں ہوا چ گیاں خلا چ گیاں سمندراں دی گہرائی چ گیاں زندگی مک گئی ہے میں کو لکھنا پے گے
جیڑا نہ منے تو دے اپنے عقیدے دی بات ہے، بندہ نہ منے سی تو بندے دا عقیدہ منے سی، عقیدہ چنگا ہو سی تو ماں چنگی ہو سی، بولے نہ بولے تیرے اپنے مقدر دی بات ہے۔ اس علاقے لیا آدھے میں لکھن تے مجبور ہو گیا، کیا لکھنا پائے گے؟ آدھے میں نو لکھنا پائے گے جوانو بزرگو، یا ایک کائنات خود علی بنائیے یا علی دے سامنے بن دی رہیے۔ کربلا دی جنگ علی اکبر دی آزان تو شروع ہوئی، حسین دے سجدے تے مک گئی۔ لکھ فضائلوں میں لکھ پر ہی آکھا سی، میں پھر آکھ دیتا لکھ فضائلوں میں سی، فضائل تھوڑی ساڑی مردی دا مصائب اس بی بی دی حسرت جڑی پردے دے اندر تشریف فرما۔ میں پھر آکھ دینا کربلا دی جنگ علی اکبر دی آزان تو شروع ہوئی، حسین دے سجدے تے مک گئی۔ میں ایک جگہ تے لاؤں کئی کاظمی سید چہرے دا ماتم کر کے اٹھے آدھے غلام عباس ان پڑھیا کر، میں کہ سیدو حکم کرو، رو کے آدھے ان آکھیا کر۔ کربلا دی جنگ علی اکبر دی آزان تو شروع ہوئی، بی بی عالیہ دی چادر تے مک گئی۔ سبحان اللہ، بڑی روحانیت علی مجلس ہے جنہوں جے سمجھ نہیں ہے نہ رومن علیہ، میں پھر لفظ تبدیل کر کے آکھ دینا سیدوں میں کو معافی دیوے۔ کربلا دی جنگ بھیرا دی چلو بھائی اسد بھی سونا لفظ آکھیا، لیکن لفظ یہ سمجھیں میں ان آکھاں بھیرا دی آزان تو شروع ہوئی، بھین دے داج دے مک گئی۔ سبحان اللہ، دین ابرے تا انہاں کٹھے وقت کٹھیاں کو لٹیاں نے ہے کر دے آئے، وقت لٹیاں دے خیموں کو آگ لائی نے۔ قبلہ حسین بخجاڑا مروم دا میں نے ایک سونا جی جملہ یاد آگے، وہ بڑا سونا کر کے پڑھ دیں، وہ پڑھ دے رہا دیں شیعہ جدو انہاں کٹھے تا پینگے آلہ تک نہیں چھوڑے آ۔ یار کیوں امیر بن کے سندہ بیٹھے؟ بھلا ہوئے بزرگو، بھلا ہوئے تھوڑی جائیاں دے پردے سلامت ہوئے۔ نوکر بابا مالک سیت علی لمبی زندگی عطا کرے، دعا کر کے جا رہے ہیں۔ ایجن جدو کٹھنے تا پینگے آلہ تک نہیں چھوڑے آ، جدو لٹانے تا معصومہ بی بی دے درر تک نہیں چھوڑے آ۔ میرے سامنے ہلکے دے ماتمی سارے جوان بزرگ بیٹھے ہو، ہر رضادار دے گھر تے غازی دا اللہ میں اتنے علماء لے دے نوکرو، وعدہ کاری ستر تے رومون ناوینا ہے تے ماتم تیرے واسی تے۔ میں لو سمجھا گی دا میرا شیعہ سنی میرا جیت تینو یاد آیا، تیری اکھ ضرور وصفو سی سیدہ دے غمج، او پڑھ دے رانے شیعہ جنہ خیمہ ویچ عباس جیسا جرنیل نوکر درود پڑھ کے آندہ نا، شام غریباں انہا خیمہ چھمر کتا جدیاں سمیت لگا ہے۔ مرحبا مرحبا، حوصلے نال چاچا، حوصلے نال بزرگو، بڑی روحانیت علی مجلس ہے میرے بھائیاں دا خلوص ہے۔ تھوڑے جہاں بھیجیں دی بیس ود ہے نہ صحیح سمجھ نہیں پیا دینا۔ میں کو ممبر دی عزت دی قسم ہے، انہوں ناطق قرآن دی 120 آیت بے خلاف ہو کے 84 یتیمنوں اکٹھا کر کے میری سین آلی ایک طبے دی گیڑ دے نالا بیٹھے۔ جب کو تاریخ اسی آدھے نا تاریخ دا مسائب سنائے پر وہ تاریخ پڑھی جاوے آیت ماتم تیرے واسطے جے۔ یہ طبے دے دوسرے پاسے نام نہاد صحیح مسلمان باوا جی شراباں پی کے حسین دی شہادت دے بعد فقاد و فرش آجی جشن منا کے تھک کے سمدے پہ ہیں۔ سیدزادہ میں کو معافی دیوے یا عمر ابن سعد ایک ہاتھ نال حسین دا سر چاہیا ہے۔ میں پڑھے تے چپ کر کے کنا سنے کنا دی ہے نکل گئی ہے، سر چاہ کے اتھا آئے جی تو خولی شرابہ پی کے جشن منا کے تھک کے سمدہ پیا۔ عمر ابن سعد پیر دی ٹھوکر ماری یہ اشارہ سمجھے آدھے خولی جا اے حسین دا سر رہی
سب تو پہلے ابن زیاد دے دربار چلے جا ون کے مبارک دے سے تے کوئی نام دے سی ہاں یاد رکھ لے جڑا 10 محرم والے دن کربلا دے میدان ہی تے ظلم کی تے اس دے انعام تے نو علیحدہ مل سی کاظمی صاحب میں کو معافی دیوے جتنے سید ازادار بیٹھے ہو بس زر دولت جاگیران دا نام ہے این غریب دا ایک ہاتھ نال سر لے آئے میں بڑے اتنے چپ کر کے سنے اتھو پکڑے جتھا ماں کنگیاں دے دی آئی یار کیوں شرما کے بیٹھا رو دے قریب دی غربت دے سار چیز گھوڑے دے قریب ہے یہ لفظ سمجھائے اشارہ سمجھائے بھئی جن گھوڑے تے زین رکھیس لغام چاڑیس جتنے بزرگ بیٹھے ہو نا کوئی اہل سنت بھائی آیا بیٹھے میری مجلس کی نہیں میں دی میں لفظ روایت سمجھا کے پڑھن دا دیا یہ بزرگ میری چٹیاں ڈاڑیاں لے تائید کر سے اہل سنت بھیراما کو سمجھاون کیتے روایت سونی کر کے سمجھا کے پڑھنا چاہنا آج تو 25-30 سال سا کوئی یہ بزرگ دس دے پچھے جاؤ نا زیادہ تر سفر چاچا جی گھوڑا تے ہوندہ ہا تسی آپ دس دیو باو جی زیادہ لمبر سفر ہوئے یا گھوڑے سوار جدو لمبے سفر تے بھیجن جاوے یا او گھوڑے دا دانا پانی رکھن کی تے باو جی توبرے دا استعمال کردہ ہا جیڑا گھوڑے دے گل نل بنہیندہ ہا لوگ آدن ذاکر ممبر تے کھڑو کے سخت پڑ دن قسمہ چاہنے 14 دا زوارام بیت اللہ دا حاجیاں اللہ میں عباس تے ہاتھ رکھ کے اکھا نار ریویت پڑیے رو نرو تیرے مقدر دی بات ہے ایک خولی ٹر رہے ان توبرچ بڑے آرام نال حسین دا سر رکھے ہے تھوڑی ہے نکلیے کیوں امیر بن کے ماتم بیٹھا کر دیں راول پنڈی آلیا کوئی توبرے کوئی ایو جے رنگ نال حسین دے سارا دا بھیجن توبرا گھوڑے دے گل نال ایو جے رنگ نال بدے کربلا تو لے کے کوفہ 45 میل بندہ ماتمیوں 45 میل دے آنے تک ہر قدم دے زخمی دے زخم لکھ دے ہیں پاسے نالو ہک بی بی دا وین آویا گھوڑا ہولے ڈور میرا نازہ دا پلیا بچڑے کوئی دا ہک وال دا ویا ساری رات حوصلہ میں رہتا مرحبا بڑی روحانیت علی مجلس ہے نوکرہ لکھوری کھجڑا زدہ رجن تک نہیں رو سکیا میرے شیعہ سنی بھائیو جھولی ودھا 70 تیرے حوالے کردن جو دو کوفے دے باہروں ہاں کھڑے جنہاں کو تاریخ دے لفظہ نال بیارے کھولی دیاں 2 بیویاں ہیں ایک دشمن اہل بیت ہے جس دا نام ہے رقاصہ رقص کرن تو رقاصہ اس دا بھیجن گھر کوفے شہر دے اندر باو جی آدھے میں رقاصہ تک تا نہیں وائیں سکدا دوسری اس دی بیوی ہے جن دا نام ہے نوار اے ہے محبان اہل بیت دے وچو اس دا گھر کوفے تو بہر نجف تو 3 میل دے فاصلے تے میرے شیعہ سنی بھائیو آدھے کیوں نہ ہوئے رات دے چند پہرن کیوں نہ ہوئے میں نوار کل جاب کے گزارا جب کچھ سمجھ نہیں آئی کہ مدینے علیہ سیدن دی کیمیں کنیز آئی نوار جدوں بی بی آلیہ آئی آئی نا ماتمیوں کوفے باب علی دی شائش میری سین 3 سال شہزادی بڑھ کے رہی ہے یہ میری سینی کل نوار قرآن پڑھ دی رہی ہے میرے شیعہ سنی بھائیو یاد رکھے جدوں آلیہ یتیم ہو کے 41 ہجری کو بھیجن جوانی مانے کوفے چوں واپس مدینے جان لگی ہے نا چاچا جی یہ اشارہ سمجھے پہلے آلیہ دے قدمہ تے ہاتھ رکھے وقت حسین دے قدمہ تے ہاتھ رکھ کے نوار ہاتھ جوڑ کے آدھیا تسی جا رہے ہو واپس مدینے اے دسو کدائیں کنیز نو زیارت بھی کرے سو یار کیوں شرما کے بیٹھ رہو گے بڑی ہے نکلی ہے نا ماتمیوں حسین بادشاہ دی اکھاں وسین ہاں نوار زیارت کرے سا آدھیے قدوں حسین بادشاہ فرمیندے نے یاد رکھیں 61 ہجری 11 محرم دی رات میں حسین کوفے تیرے گھر مہمان ہو سا میں بڑے کنا چپ کر کے سنے ہاتھ جوڑ کے آدھیے سردار یہ تا سچ ہے میری سینی اس بطول دیا تھی ہے جوانوں جند جنازہ چاچا جی ڈلی ادرات تیرے بزرگوں چوا کیا میری سینی بھی تھوڑے نال میرے گھاری آسن حسین چہرے دا ماتم کر کے آدھے نوار نہ روا اتنا یاد رکھیں تے کو رسنا جانا اون سفر تے بھینا دھیاں میرے نال حسین جدوں تیرے گھر آساں بھینا دھیاں تو نکھڑ گیا سا مرحبا یار کیوں شرما کے باتوں بیٹھے کر دے ہو بھلا ہوئے یار بھلا ہوئے سے مرحبا دی میں لکھوری اکھا سارے رلو نا اتھا ایک ماتم لوین تیرے حوالے کرنا چاہنا بس سزادارو وصف نوار اجڑ گیا حسین تسی جان دے ہو میں کتنا مضمون چھڑ دیتے باو جی مجلس زینت لوگ بیٹھے ہو مسائب دے عاشق لوگ ہو وصف نوار اجڑ گیا حسین 28 رجب قریب تو مدینہ چھوٹا
8 ذیلحج بدے احرام ترٹے 2 محرم حسین کربلا آیا چڑھ پیے 6 محرم دا دین لفظ یہ جندے واسطے سائیں میں اتنی محنت کی تھی ہے 6 محرم دا دین چڑھے جوانوں بزرگوں یہ اشارہ سمجھے ماتمیوں خولی جنگ دی تیاری کر کے ایویں گھاری چٹرن لگ گئے نوار اگے وال لئیے ہاتھ جوڑ کے آدھے خولی کن جا رہے ہیں آدھے جنگ تے آدھے ہاتھ جوڑ کے آدھے منہ نہ کر دے بے شک جنگ تے جا اتنا جان دیا جنگاں تے مہینے لگ وینے ہفتے لگ جانے سال لگ جانے بے شک جا لیکن ایک میرے تے منت لا آدھے کیڑی منت آدھے بے شک جا لیکن 11 محرم دی شام تو پہلے گھر والا مرحبا مرحبا تیری ہنج واسطے محنت کھڑا کر دا بھلا ہوئے سیدو جی تو بھاول دیئے جا ہوا جلدی ہے آدھے کیوں آدھے ناراض نہ ہوئے میں ہون تک تیرے تو چھپا کے رکھے میں ہاں مدینے والے سیدان دی کنیز آدھے میرے گھر آنے مدینے والے سرداراں آدھے مرد مردان دا استقبال کر دے سونا لگ دے تو استقبال کر سے میرے مان ود ویسے بس سزادار آدھے رات دے چند باہرین میں دے قریب آگیاں جوانو یہ روایت سمجھے آدھے کیوں نہ ہوئے چاچا جی نوار کل جا کے گزارا گھوڑے دی باغ موڑیس نوار دی حویلی دے دروازے تے بھیجن گھوڑا روک ایسے گھوڑے تو لت ہے میں کو 13 تو 14 منٹ ہو گئے مسائب پڑھ دے میں ہون تک سیدزادہ تھوڑے مجمع دی منت نہیں کی تھی پہاڑ لیا حسین دا ذاکرہ تیرا مہمانہ کوئی شک نہیں گرمی ڈھیرے بھری جوانی چا ہاتھ جوڑی کھڑا سنیت صحابہ دی عظمت دا واسطے شیعہ تحلیل دی ولایت دا واسطے سار چوائے اشارہ سمجھے اشارے تے رومن نہ آوے نا ہاتھ رکھ دیں ہائے تے ماتم تیرے واسی جے ایک گھوڑے تو لت ہے سیدوں معافی دی وے ای توبرے چون اس رنگ نال حسین دا سار چایا ہے یار سارے رلو نا بابا حسین نال میرا چاہ امام دی جھولی دا سارے اتنی عمران دے بچے تو اپنے دے جنازیاں دے ماتم نہیں کر دے انہیں سار چیس انہیں کانڈ پیچھے لوکیس ارادہ کیتس میں دروازے تے دستک دے ماں یاد رکھے میرا شیعہ سنی میرا ارادہ کیتے دستک دے ماں انہوں نوار دی صحیح حالت کیڑی ہے عبادت مسلح تے بیٹھی ہے اکھی نہیں ساون دے بدلے اور جی دو میں ہاتھ سے دو سار دے رکھی بیٹھی ہے جوانی مانے بھینہ نصیب ہوئے دعا کر کے جا رہے ہیں مدینے دو موم کر کے تے اچھو مین کر کے بیٹھی آدھی ہے وعدے اندر سجا کیڑے ویلے آسے نوکر تھک بھئی آئی نوار دا مین مکئی سیدھا کے آلیا دروازے تے دستک ہوئی ہے نوار تو مسلح چھٹے دروازے تے آئی ہے اکبر دے ماتمی اشارہ سمجھے سیدزادہ دروازہ کھولے کھولی تے نگاہ بھئی ہے عقل مار کے آدھے دیر نہ لائے ہے میرے پیران جو آم رہا کب دے لے جے نالا دے نوار میں نہ جنگ فتح کر دے اندیر ہو گئی ہے میں جنگ دے تھکا ہویا جلدی کر میرا بستر بنا نالے کھانا لایا تھوڑا جیاں بھئی جنوال بلند کرے رومانہ لیا دعا کر کے جا رہے ہیں نوار واپس ٹوریے جینا وینا نال تھوڑی دھرتی کو بھی آرے ہی قدم چیندیے ماتمیوں جوانا بزرگ نوار جھن پوندیے تلیاں دیو کے اٹھیے دویا دسار تیرا کیا دیا دیئے میرا اللہ میں غریب آواز آدھیے میرا اللہ شالا میرے پیرا دو خیر امتحان لگے دے یار بار بار میں اچھا نہیں لگتا نوکر بابا لکھوری اکھان جھولی ودا جڑا زدار جب تک نہیں رو سکیا حجرے چاہیے آپ کے بستر بڑے کھانا تیار پہ کر دیئی لوگ دن لالا دار کرونی آلے آزا کر ممبر دے کھڑو کے سخت بڑھ دینا آج اجازت رہو جی میں اکھا ناری وے بڑی بڑا جا کھائی جا جتنے سید بیٹھے ہو سیدو ہے اجازت بڑا جا کھائی جانا اللہ کا وائے صحب کتاب لکھ دن شیعو خولی سیحنی قدم رکھے وہرے دے ہر کونے جنگاہ
کی دیئے کیڑا زدارے جڑا ہاتھ رکھ دیں صدر دے آئے دے ماتم نہ کرے اللہ گواہ بزرگ حوصلہ کرو تو میری وید مکمل بھی کردہ کھولی ویڑے دے ہر کونے کی نگاہ کی دیئے کوئی جگہ خالی نظر نہیں آئی جتنا حسین کا سر رکھے لایا قرآن میرے سر دے رکھا اکھا نال پڑھیا اللہ گوایا جانا کھولی دی نگاہ بندے تندور تھے بھئیے تندور دے قریب ہے سر دا ماتم جڑا جبریل دے برہ دے سمدہ او پہاڑا لیا ہوندہ سر تندور دے رکھیا نہیں اس رنگ نال سر سٹیے سر دا سجنا پاس نال آواز آئیے میرا غریب بچڑا آواز دیا بکیا روا کھولی دے تندور روا آواز دیا باس دکے دیوی میرا نالا دا بلیا بچڑا گرمی ڈھیر ہے لیکن میں کوشش کرتا تو تک ہر بندہ عبادتی شامل ہوئے نکر بابا حسلنا لکھوری اکھا کھائی جن حجرے چاہیاؤ کے بستر دے بیٹھے اشارہ سمجھے جنہ رویت واسطے میں اتنی محنت کی تھی اور سائی کڑ لئی ای ماتم دی تیاری کر مر کسے نہیں جانا چھولی وکھا زندگی منگی حسین دے مسائب کی دے تیری ہنج پن کے آیا کلا نوسی نوار کھانا رکھے سامنے مٹی تے بیٹھ گئی ہے ویک کے آدھی کھولی میرے پیرانے آنے اندر کھانا بھی کھا رہا میں نو جنگ دا حال سنا رہا آدھی کھولی جنگ کی تیاد کربلا آدھی توڑی فوج دی تعداد دے 9 لکھ آدھی اللہ دے نات رسیا اس دی فوج دی تعداد آدھے 72 چھنک دے کے آدھی او بے غیرت 9 لکھ دے 72 دا جوڑ دا کوئی نہیں او بندہ بے شک ماتم نہ کرے جدے گھر دے غازی دا لب نہیں ہے چھنک دے کے آدھی ہو جالے مان 9 لکھ دے 72 دا جوڑ دا کوئی نہیں ہے کم دے اللہ جنالہ دے نوار تو گھر بیٹھی رہی ہیں میں جنگی چ موجود ہاں اس دی فوج دا ہجر نیلا جنی بچہ تو لکھانوں نے در نہیں آدھی آدھی اللہ دے نات درسیا او لڑیا ہاں یا کوئنا کم دے اللہ جنالہ جنوار اس نو پھر آدھی چوب کھا گئی ہے تیرا دائی کملے دی جالت رے ویا تیرا اکباری جن اللہ ہے آواز آدھی اجازت رے ویا یتیم اللہ روان مقصد ہے مارن تھکاون مقصد نہیں یاری میں سمجھے جس واسطے میں اتنی محنت کی تھی پہاڑا لیا اکھن نال پڑے نوارا دیا میں ویکھیا چاچا جی کھولی دے ہتھا جباؤ جی خون پیا بہندا جھنک دے کیا دی او پہ غیرت جنگ کربلا ہوئی ہے کربلا جو کوفہ 45 میل بڑھتے 45 میل دے آنے تکتا ہے ہاتھ نہیں دھوتے کم دے لے جنالت نوار کئی دفعہ دھوتیا خون نہیں لہدا چھنک دے کیا دی او ظالمہ کیڑے پہ جرم نو ماریا وے جیندہ خون دھو دی حسلہ بچے دے ہاتھ بکیدہ جیندہ خون ہاتھ دھو دیا نہیں رکھا حجرے چاہیے سر دے قرآن رکھ کیا دیا میرا اللہ شانہ میرے پیران تو خیر ہوئے او پہاڑا لیا نوار دوین مکے پارو ویڑے جو ویڑے ماں کتھے کتھے روئی اتنے ہاتھ رکھ دے سار دماغا نوار قرآن رکھا ہے حجرے تو بہر آئیے تندور دے کھول آئیے نور دیا شعاوہ بھیا نکل دیا ہے آدھیا میں نے تھائی کہ زخمی بی ہے زخمی سار حتہ دے چاہی میں تھی ہے نوار دیا آدھا دیا کون